اسی یہ خدمت کر رہے ہیں، اگر سرکار دا محبت برا پیغام لینا نا تو میں ان عرض کرنا چاہنا، نبی علیہ السلام نے فرمایا کامل 70 اولیاء اللہ دی دعا ایک پاسے، ایک ولی دی نہیں۔ میں انہاں پیران دی گل نہیں کر رہا نذرانے لین والے، انہاں دی گل نہیں کر رہا جنہاں تے اپنا سارا کچھ بنا لیا، مرید دی جیبہ خالی کر رہی۔ میں کامل اولیاء اللہ، کامل ولیاں دی گل کرنا چاہنا، جنہاں نے جناب اتھے بیٹھ کے اپنی نگاہ نال کئیاں نو کلمہ دولت اسلام دے اندر داخل کر دیتا ہے۔ میں اس ولی دی گل کرنا چاہنا جنہاں نے اپنے پیٹ تے پتھر بنیا تے اپنے مریداں دا خیال رکھیا، میں انہاں دی گل کرنا چاہنا۔ فرمایا کہ 70 کامل اولیاء اللہ، 70 وقت دے ولیاں دی دعا ایک پاسے۔ اگر توجہ سلامت ہوئے اس جملے نو یاد رکھ کے لے جانا، میں پھر رپیٹ کرنا چاہنا، 70 کامل ولیاں دی دعا ایک پاسے۔ نبی علیہ السلام نے فرمایا تیری بڈھی ماں دی دعا ایک پاسے۔ تیری ماں دی دعا ایک پاسے۔ اگر جناب نو سمجھ نہیں آئی تو میں پھر اس در تے لے کے جانا چاہنا حضرت با یزید بستامی۔ آپ فرماندے نے 12 سال میں جنگل دے اندر رب رب کیتا ہے۔ کتنا عرصہ؟ 12 سال رب دا قرب حاصل کرنے واسطے۔ 12 سال تو بعد میں واپس پلٹیا، میں جو رب دا قرب حاصل کرنا چاہتا سا اس مراد تک، اس جگہ تک نہیں پہنچ سکیا۔ او شرف قبولیت، او قرب میں نو قرابت نصیب نہیں ہوئی۔ واپسی آئے نا دروازے تے دستک دیتی تے ماں نے اے نہیں پوچھا کہ دروازے تے آن والے سائل کون ہے، بلکہ ماں نے کیا بیٹا با یزید ٹھہر جا، تیری ماں کے دروازہ کھول دی۔ سبحان اللہ۔ بیٹا با یزید ٹھہر جاؤ، تیری ماں دروازہ کھول دی۔ جدو ماں نے دروازہ کھولیا، اپنے چاند، اپنے لال، اپنے پیارے نو سینے نہ لا کے منہ متھا چوم کے جدو سینے نہ لا کے پیار دیتا ہے نا، اور بیٹے با یزید نے آج تے سوشل میڈیا دا دور ہے نا، با یزید بیٹے نے پہلا سوال کیتا ہے، ماں جی میرے ایک سوال ہے، میں اپنے آنے تو قبل نہ تے کوئی قاصد بھیجیا، نہ کوئی جناب پیغام بھیجیا، نہ کوئی میسیج بھیجیا، نہ کوئی لیٹر بھیجیا، نہ کسی دے ہاتھ میں صدہ دے گلیا کہ امی تیرا پتر وطن واپس آ رہا ہے، گھر پلٹ کے آ رہا ہے۔ آج تے سوشل میڈیا دا دور ہے، اگر میں سرگودا چ نکلیا میاں والی والے نو پتہ چل جائے گا تو روانہ ہو چکے نے، ٹیلی فونک دوتے رابطہ قائم ہے۔ مگر یاد رکھنا، توجہ طرف بات، نبی علیہ السلام نے پیارے غلام نے عرض کی تھی، امی جی میں تے پیغام بھی نہیں بھیجیا، میں تے صدہ بھی نہیں دیتا، جناب نو کیویں پتہ چلا کہ دروازے تے با یزید ہے؟ ماں نے کیا پترا سوال کوئی کرن والا ہے؟ ہاں ہاں امی میری سمجھ تو باہر ہے۔ اس خاتون نے نیک خاتون نے بیٹے دا پھر پیشانی چوم کے نا متھا چوم کے آکھیا، پترا تو جنگل چ بعد وچ نکلے سے، تیری ماں دی ممتا نو پہلا پتہ چل گیا سبحان اللہ۔ تو تے جنگل چ بعد وچ نکلے سے۔ پھر حاضرین اکرام مقام کی ملیا، کیویں مقام ملیا؟ ماں دی خدمت نال۔ ایک رات ماں ستی، اکھ کھلی، بیٹے نو پانی طلب کیتا ہے، بیٹا پانی دی خواہش ہے، پانی طلب کیتا ہے۔ جدو طلب ہویا نا حضرت با یزید بستامی فرماندے نے میں اٹھیا ویکھیا گھر وچ پانی دستیاب نہیں، میں نکل کے باہر چشمے تے یا کسی جگہ تے گیا، مینوں واپسی آن لگا تاخیر ہو گئی، پو ماں دی رات ویکھیا امی آرام پیاں کر دیاں، امی جان سو رہی ہیں آرام کر دیاں نے۔ آپ نے فرمایا میں نہیں آ کہ اماں اٹھ پانی آ گئی۔ توجہ وے کرنا، بزرگان دین صوفیاء نے کی سنو ماں باپ دا ادب دا تقاضا دسیا، اینج پیالہ ہتھاں تے رکھیا، علامہ صاحب اینج پیالہ ہتھاں تے رکھ کے ماں دے سرانے فرما بردار بیٹا کھڑا ہے۔ تہجد دا ٹائم ہویا نا، ماں دی اکھ کھلی، فرمایا بیٹا با یزید تو ایتھے؟ ہاں می جی کیویں آ جائیں بیٹا، پو ماں دی رات، اتنی لمبی رات، ہتھاں تے پیالہ لے کے ماں جی تسی رات نو فلاں وقت میرے کول پانی طلب کیتا سی، میں معذرت خواہاں، افسوس کہ میں نے اس وقت گھر دے اندر پانی دستیاب نہیں سی، مینوں لے کے آن لگا تاخیر ہو گئی۔ اے ماں جی تواڈے کول پانی دا پیالہ پیش کردہ قبول فرماؤ۔ ہن ماں نے کیا بیٹا تو جے واپس آ گیا سے تے مینوں بیدار کر لیندا، مینوں اٹھا لیندا، کیوں نہیں اٹھایا؟ بیٹے دی اکھاں چوں آنسو چل پے، عرض کی تھی امی میں کیویں بیدار کردا، تسی آرام فرما رہی سو۔ میں سوچیا کہ شاید ہونی میری ماں دی اکھ لگی، میں نیند وچ خلل نہ دیاں۔ ماں نے کہا اچھا بیٹا تو میری نیند اتنا خیال رکھیا؟ ہاں امی جان اتنا خیال رکھیا۔ ہن ماں نے سوال کیتا بیٹا جس رب دا قرب حاصل کرن واسطے 12 سال جنگل دے اندر زندگی بسر کیتی یا کیا وہ قرب ملیا؟ عرض کیتی ماں جی نہیں وہ قرب نہیں میں پا سکیا، اور رب دی قرابت نہیں حاصل کر سکیا۔ اس بڈھی ماں نے جھولی پھیلائی، عرض کی تھی مولا نے چٹے والا دے احترام کری، سبحان اللہ، انہا چٹے والا دے احترام کری۔ مالک میرے اس بیٹے نے، میرے اس صاحبزادے نے، میرے لخت جگر نے مینوں ماں ہونے دے ناتے ساری رات میرے ہاتھ پیالہ لے
لیا میرے نیند وچ خلل نہیں کیتی مولا میں پہ دعا کر دیاں جو میرا بیٹا چاہتا ہے انہوں مقام عطا فرما دے سبحان حضرت با یزید بستامی فرماندے سن 12 سال دی عبادت اندر 12 سال دی عبادت وچ میں رتبہ مقام نہیں ملیا جو ماں دے لبا چ نکلن والی دعا دا رتبہ او دے نال ملیا اللہ نعرہ رسالہ یا رب شان غلامان مصطفیٰ. تو حاضرین اکرام پیغام صوفیاء پیغام دے کے گئے اولیاء پیغام دے کے گئے صحابہ اکرام علیہ رضوان پیغام دے کے گئے نبی علیہ السلام نے بھی پیغام دیتا ہے سرکار نے بھی فرمایا آؤ سیرت ابن ہشام اٹھا امام حاکم نے مستدرک حاکم دے اندر امام جلال الدین سیوطی علیہ رحمہ نے الحاوی للفتاوی دے اندر ایک کلمات محفوظ کیتے نے حضرت امام حاکم فرماندے نے کہ نبی علیہ السلام ایک مرتبہ مسجد نماز پڑھان واسطے تشریف لے کے آئے 1400 یا 1500 دی صحابہ دی تعداد سارے استقبال واسطے کھڑے ہو گئے نبی علیہ السلام دے استقبال ہو رہا ہے حضور علیہ السلام دی اکھا چوان سو جاری نے سرکار دی اکھا چوان سو جاری حیران کن ہو کے رہ گیا آج اتنا سی استقبال سرکار دا کیتا پھر بھی سرکار پریشان نماز تو فراغت ہوئی نا قریب جا کے غلامہ نے ہاتھ جوڑ کے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج کی وجہ ہے یا رسول اللہ اتنے جناب دی اکھا ہزاروں قطاران سو کہ جناب دی داڑھی مبارک تار ہو چکی ایس تو بڑا جملہ میرے کو کوئی نہیں توجہ طلب جملہ ہے حدیث طیبہ جو جناب دی سماعت دی نظر کر رہے ہیں نبی علیہ السلام نے فرمایا ہاں صحابہ آج یہ آنسو ایویں نہیں نکل رہا ہے بلکہ کسی دی یاد دے اندر آنسو آ رہا ہے امام حاکم نے جو کلمات محفوظ کی تھی امام جلال الدین سیوطی نے الحاوی للفتاوی دے اندر دل دی تختی تے لکھن والے کلمات نے نبی علیہ السلام نے فرمایا اے میرے غلاموں کوئی پریشانی دی وجہ تو کوئی جناب بھوک پیاس یا تڑپ دی وجہ تو اے آنسو نہیں نکل رہا یا رسول اللہ کیوں آ رہے ہیں نبی علیہ السلام نے فرمایا لو ادرکت لوالدیہ لو ادرکت لوالدیہ لو ادرکت لوالدیہ میں نہ جا اپنے ماں باپ دی یاد آ رہی میں نو ماں باپ دی یاد آ رہی کیونکہ سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم ابھی ماں دے بطن اطہر دے اندر سن شکم اطہر دے اندر تے باپ دا سایہ اٹھیا حضرت نبی آخر الزمان صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی عمر مبارک 6 سال ماں دا سایہ اٹھ گیا آپ دی عمر مبارک 8 سال دادا جان دا انتقال ہویا جدو بندے نے دکھ اچھ زندگی گزاری ہوئے نا اللہ سکھ عطا فرما دے اس وقت پھر ماں باپ یاد آندے نے حاضرین اکرام نبی علیہ السلام نے بھی وہ منظر سامنے رکھ سرکار نے فرمایا آج میں نے اپنے ماں باپ دی یاد آ رہی فرمایا کہ کاش آج میرے والدین زندہ ہوں دے او آہد ہوں گا انہاں دوچ کوئی ایک زندہ ہوں گا میں محمد ارشد جانا ویکھ دے میں محمد دا پتھر نو کلمہ پڑھانا ویکھ دے میں محمد دا کٹھلیے تو بغیر کھجورا اگانا ویکھ دے میں محمد دا سورج نو مغرب تو سر سے پلٹانا ویکھ دے میں محمد دا چاند تو ٹکڑے کر کے چاند پھر جوڑنا ویکھ دے کاش میری والدہ زندہ ہوں دیا میرے واسطے اور دعا کر دیا اللہ میں نے اور رشتہ دے نال مالا مال فرما دوں میرے واسطے دعا کر دیا عاشق بول کے کہنا رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آئیاں وفاواں ماں دیاں ارے رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آئیاں وفاواں ماں دیاں اور لال پیارا جد تک کر نہیں آندا رہن بوے دتے نگاہاں ماں دیاں حاضرین اکرام ماں دا مقام اور سرکار نے فرمایا حدیث بڑی طویل ہے نبی علیہ السلام نے ارشاد فرمایا کاش میرا والدہ زندہ ہوں دیاں انا اصلی صلاۃ العشاء بفاتحۃ الکتاب میں مصطفیٰ شادی نماز پڑھا رہے ہوں گا سورۃ الفاتحہ پڑھ بیٹھا ہوں گا میری والدہ آواز لگا دیا ابنی محمد ابنی محمد ابنی محمد صلی اللہ علیہ وسلم اے میرا بیٹا محمد میں نماز چھوڑ کے صفحہ چیر کے امی دے قدمہ دے ہاتھ لگا کے عرض کرتا امی بیٹا محمد حاضر ہے امی بیٹا محمد حاضر ہے امی بیٹا محمد حاضر ہے یار سرکار نے ماں دا مقام دسیا آج سوچ اس گریبان جان کے ذرا کیا تو میں اتنا احترام کر رہے اس ماں دا اسی اس ماں نو کی پیغام دیتا ہے اسی ماں دی کی خدمت کی تھی تابش کا جملہ جو میرے ذہن اندر گھوم رہا میں جناب دی سماعت دی نظر کرنا چاہنا قاری صاحب تابش صاحب کہنے لگے بولے کہندہ مدت ہوئی میری ماں نہیں سوئی تابش جملہ لکھن والا ہے مدت ہوئی میری ماں نہیں سوئی تابش میں نے زندگی میں ایک بار کہا تھا ماں جی مجھے ڈر لگتا ہے میں نے ایک بار کہا تھا ماں جی مجھے ڈر لگتا ہے تو بھائی جان ہے ماں دا مقام ادھر علامہ اقبال نو پوچھ ماں دا مقام دستے نے
آپ دیارے غیر دے اندر سن ملک تو باہر سن اتنے پیغام ملیا پتہ چلا جی ماں جی دے انتقال آپ تعلیم حاصل کرنے واسطے گئے سن اور کلیات اقبال دے اندر ایک بہت لمبا مرثیہ مگر میں مختصر کر کے جناب دی سماعتہ دی نظر کرنا چاہنا کلندر لاہوری مصور پاکستان جناب شاعر مشرق حضرت ڈاکٹر علامہ محمد اقبال علیہ رحمہ آپ نو پتہ چلے نا آنسو نہ رکے تڑپ پڑ گئی آنسو نہ رکے ماں دی یاد ماں دی ممتا ماں دا پیار ماں دا خلوص ماں دی لوریاں اور ماں دا مٹھاس بھرا لہجہ محبت بھری گفتگو اور ماں دی دعاواں یاد آئیاں تے کلندر لاہوری نے ایک مسیحا لکھ کے تینوں میں نو پیغام دے گئے آپ فرماندے نے کلندر لاہوری نے لکھیا اب وطن میں ہوگا کس کو میرا انتظار اب وطن میں ہوگا کس کو میرا انتظار کون میرا خط نہ آنے سے رہے گا بے قرار آرزو لے کر میں تیری خاک تربت پہ آؤں گا ارے نیم و شب میں اب میں کس کو یاد آؤں گا آپ فرماندے نا اب وطن کو ہوگا کس کو میرا انتظار امی تسی ٹور گئی ہو کون میرا انتظار کرے گا امی تسی چلیاں گئی رخصت ہوگی کون اقبال اقبال کر کے دروازے دی چوکھٹ نو دیکھے گا اس دہلیز تے نظر رکھے گا آج میرا اقبال آ رہا ہے آج میرا لال آ رہا ہے اب وطن میں ہوگا کس کو میرا انتظار کون میرا خط نہ آنے سے رہے گا بے قرار جنہ دی اولاد پردیس اندر ہے اس ماں باپ نو پوچھ ہر وقت نکاح بوے تے قاصد آیا دروازے تے دستک کوئی کون ہے شاید کے دل سوچ کے آج میرے بیٹے دا خط آ گیا ہوئے اور اس میڈیا دا دور شاید کیا فون فون آ رہا میرے بیٹے دا فون ہے اور اس ماں نو پوچھ جس نے مدتہ تو اپنے لال نو نہیں دیکھیا جس باپ نو پوچھ جس نے سالہ سال اپنے لخت جگر نو نہیں دیکھیا حضرت کلندر لاہوری فرماندے نے اب وطن میں ہوگا کس کو میرا انتظار کون میرا خط نہ آنے سے رہے گا بے قرار آرزو لے کر تمنا لے کر خواہش لے کر آرزو لے کر تیری خاک تربت پہ میں آؤں گا اب نیم و شب میں کس کو میں یاد آؤں گا حضرت کلندر لاہوری فرماندے نے کون میرے واسطے پچھلی پیر رات کو اٹھ کے دعاواں کرے گا آج دعاواں دا سلسلہ ختم ہو چکی ہے کون دعا کرے گا حاضرین اکرام اور یاد رکھنا دعا کرن واسطے ضروری نہیں کہ ماں رابعہ بصری ہوئے یاد رکھنا دعا کرن واسطے ضروری نہیں کہ ماں رابعہ بصری ہوئے ماں مصلی بچھا کے جناب مصلی دوتے 8 یا 10 یا 6 رکعت تہجد ادا کر کے دعا کرے بلکہ عاشق نے اتھے تک جملہ لکھیا اگر ماں دے ہاتھ میلے کچیلے ہو نا اٹھ جان تے رب دی بارگاہ چو بھی رد نہیں ہوندے وہ بھی قبول قبول نے خورشید گیلانی نے پھر جملہ لکھیا میں سلوٹ پیش کر دو اس جڑے نو آپ فرماندے نے میں 5 سٹار ہوٹل اندر بیٹھ کے بھی کھانا کھادا دنیا دے کونے کونے تے میں گیا میں جا کے کھانا کھادا میں ہر دا ٹیسٹ ہر دا ذائقہ چیک کیتا ہے خورشید گیلانی کہندا ہے بڑی بڑی جگہ تے میں کھانا کھا کے لذت لئی پر قسم خدا دی مینوں لذت کدھرے نہیں ملی جو صبح سویرے اٹھ کے ماں دے ہتھاں دے پراٹھے دا لطف لیندا سی ماں دے ہتھاں دا کھانا دا لطف لیندا اج انہاں نوں پوچھنے جڑے سعادت تو محروم ہو چکے اج انہاں نوں پوچھ جے سر تو ماں دا سایہ اٹھ گیا اج انہاں نوں پوچھ جے سر تو ماں دی شفقت والا پیار اٹھیا حضرت جناب کلیم اللہ دی واری آئے رب فرمان موسیٰ ذرا خیال کر کے آنا ذرا دھیان کرنا سنبھل کے آئیں مالک نواں قانون نافذ ہویا نواں امر آ گیا اے حکم صادر پہلے نہیں سی ہویا نبی علیہ السلام دے غلاموں رب کائنات نے فرمایا موسیٰ پہلے گھروں تسی بعد وچ نکلے سو تہاڈی والدہ دی دعا تہاڈے واسطے پہلا اٹھ جاندی سی اس واسطے آج تیری ماں دنیا تے موجود نہیں جو تیرے واسطے دعا کرے اے موسیٰ ذرا سنبھل کے آئیں اور اگر انبیاء ماں دی دعاواں دے طلبگار ہون انبیاء صرف نہیں نبیوں دے امام فرمان کاش میری والدہ زندہ ہوندیاں میرے واسطے دعا کر دیاں اللہ تعالیٰ میں نے ہور رشتہ عطا فرما دیتا تو بھائی جان تو میں کون اسی تے ہے ہی دعا دے محتاج اسی تے دعا دے محتاج آج میں نے افسوس نالے گل کرنی پیندی محسوس نہ کرنا میں خود پیر پرستاں میں خود اولیاء اللہ دا درد گداواں ساگا افسوس اس گل دا لوگاں نوں میں ویکھیا قطار دے اندر لگ کے ایک نہیں 3 گھنٹے جناب پیر دے استقبال واسطے کھڑے نے بھائی کدی کسی دن ماں دے کول بھی جا کتنی دیر بیٹھا کدی کسی نے اپنی ماں کول بیٹھ کتنی دیر بیٹھنا گوارا کیتا ہے کس واسطے پیر دا دیدار ہاں میں کہنا چاہنا مرشد دا دیدار باہو میں نو لکھ کروڑا حجہ ہوں پر یاد رکھنا اوے مرشد دا فیض تو ملے گا جدو تیری ماں باپ تیرے تے راضی ہوں گے ادھو تینوں مقام ملے گا ادھو رتبہ ملے گا اوے سارے ولیاں نے تے لے ہی اتھو ہی ہے کیا حضرت ویسے کرنی نہ سی بھول گیا حضور دے زمانہ چ پائے گئے
نبی علیہ السلام دے زمانے قلم دے اندر رہن والا جنا میرے نبی علیہ السلام نے سینہ مبارک کے بٹن کھولنے یا اپنا کرتا مبارک ہٹا کے نا دونے بازو ہوا دے اندر فضا دے اندر پھیلا کے نبی علیہ السلام فرماندے سن بخے اویس بخے اویس بخے اویس ادھر ترجمہ بنتا ہے واہ اویس جن سمجھ آئی کہہ دو یا سبحان اللہ سرکار فرماندے سن حضرت ویسے کرنی دا زمانہ حضور والا زمانہ ہے سرکار دے زمانے چاپ پائے گا مگر صحابی نہ بنے آپ نے فرمایا واہ ویس واہ ویس واہ ویس 3 مرتبہ جو جملہ ارشاد فرمایا نا غلامہ نے دائیں بائیں دیکھیا حضرت عمر جیسے جنا وچ شامل سی مولا علی شیر خدا جیسے جنے وچ شامل سن عرض کردے نے فدا کبھی امی یا رسول اللہ خوش نصیب جنا کون ہے جیدا آپ دی زبان تے نام مبارک کار حضرت علامہ جامی نے کمال کر دیتا ہے آپ نے عشق دی معراج کر دیا فرماندے نے کاش مدینے دی نگری دے کتے دا نام جامی ہوندا کاش مدینے دی نگری دے اندر کتے دا نام جامی ہوندا کدی سرکار اس نو جامی کہہ کے پکار دے جامی تیرا نام سرکار دی زبان تے آ جاتا اور نبی علیہ السلام فرما رہے ہیں بخی اویس واہ اویس واہ اویس حضور دے غلامہ نے عرض کی تھی یا رسول اللہ جنا کون ہے سرکار نے فرمایا تسی نہیں جان دے میرا بہت بڑا عاشق ہے یا رسول اللہ کیسا عاشق کدی محفل وچ کدی مجلس وچ کدی جناب بزم وچ کدی جناب دے سامنے کدی مسجد وچ نظر نہیں آیا نہ کدی امامت دے دوران نماز دے دوران نہ کدی جناب کسی غزوہ دے اندر نہ کسی محفل دے اندر نہ کسی بزم دے اندر یا رسول اللہ کیسا عاشق ہے نبی علیہ السلام نے فرمایا میرے غلاموں تسی نہیں جان دے قرن دے اندر رہن والا جنا ہے ادی ماں ضعیف ہے ماں بیمار ہے ہر وقت ماں دی خدمت اندر لگیا رہندا ہر وقت ماں دی خدمت اندر تو سرکار نے اپنے وصال با کمال تو پہلا حضرت مولا علی شیر خدا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنا کملی والی مزمل والی چادر عطا فرمائی فرمایا جا کے اویس نو پیش کرنا میری طرف تحفہ اور اویس نو کہنا میری گناہگار امت واسطے بخشش دی دعا کر بخشش دی دعا کر بھائی جان نبی نے پیغام دیتا ہے صحابہ نو تحفہ دے کے بھیج کے دسیا کہ نبی علیہ السلام فرما رہے ہیں جس دکتے جگ دکتے ماں راضی ہے اودے کول دعا کروا اودی دعا شرف قبولیت دا پروانہ پکڑ آؤ میں اختتام اندر گل نو لے کے جانا چاہنا حاضرین اکرام سیرت دا واقعہ نبی علیہ السلام ایک مرتبہ تشریف فرما سن حضور دی بارگاہ اقدس کے اندر بے نیاز اس سرکار دی بارگاہ دے اندر ایک ضعیف العمر اماں پاک تشریف لے کے آئیاں کمر جھکی ہے لاٹھی دا سہارا میلے کچیلے کپڑے نے ماں جی آئیاں نے سرکار نے ویکھ کے کھڑے ہو کے استقبال فرمایا ہن تو جملہ تسی سننا نہ چوم جاؤ گے سرکار نے کھڑے ہو کے استقبال فرمایا صحابہ اکرام منظر ویکھ کے حیران سرکار بڈھی اماں واسطے استقبال انہاں دے سامنے منظر شاید یاد ہوئے گا جڑا اج بھی میرے دماغ وچ نقش کر رہا ہے میں جناب تم پہنچانا چاہنا او منظر علامہ صاحب جدوں معراج تے سونا تشریف لے کے گئے مسجد اقصی دے اندر 1.25 لاکھ انبیاء جی دے واسطے ہاتھ بن کے کھلوتے نے جس سونے دی ذات واسطے استقبال واسطے 1.25 لاکھ انبیاء نے اج او نبی علیہ السلام اس ضعیف العمر اماں جی دے استقبال واسطے کھڑے نے حضور دے غلام حیران ماں جی تشریف لے کے آئیاں جدو قریب پہنچیاں نا زمین تے بیٹھن لگیاں سرکار نے ہاتھ جوڑ لے عرض کیتی ہے مائی صاحب اتنے نہ بیٹھنا سبحان اللہ صحابہ منظر دیکھ رہے میں جناب دی سماعت دی نظر اگر اتھے نگاہ لے کے جاؤ نا پھر لطف آئے گا جملہ سناندا سرکار نے اپنی مزمل والی چادر اتاری نا جس کا ذکر اللہ نے قرآن فرمایا یا ایھا المدثر سبحان اللہ یا ایھا المزمل اور کالی کملی سرکار نے اتاری زمین تے رکھی فرمایا اماں زمین تے نہ بیٹھنا سبحان کھجور دی چٹائی تے نہ بیٹھنا ہاں یا رسول اللہ کتے بیٹھا فرمایا اپنے قدم اس کملی دے اوپر رکھو نا ذرا سبحان اللہ کتنا پروٹوکول ہوئے گا یار کتنا لطیف جملہ میں جناب دی سماعت دی نظر کر رہا ہے کتنا مقام کتنی بڑی رسپیکٹ کتنا پروٹوکول صحابہ حیران یا رسول اللہ اتنا کمال ایک کون خوش نصیب عورت دل سوچا جا رہا ادھر سرکار صلی اللہ علیہ وسلم گفتگو دے سلاسل جاری اماں جی گفتگو کر دیا نے سرکار اینڈ کر کے سن رہے سبحان اللہ ماں جی گفتگو کر دیا نے اللہ دا قرآن اعلان فرماندا ہے اف ولا تنہرہما اگر تیرے ماں باپ تیرے کول موجود ہوں دو میں یہ دو وچ کوئی ایک ضعیف العمر بڑھاپے نو پہنچ جان تیناں دے سامنے اف تک نہ آکھی اف تک نہ کہنا حاضرین کرام بلکہ ادب دے تقاضے تے سرکار نے انج فرمایا اپنی ماں یا باپ دے سامنے بیٹھ کے اس طرح کپڑا جھاڑنا اے بھی بے ادبی ہے اتنا ادب دا تقاضا دسیا حضور دے
غلام فرماندے نے سی منظر ویکھ رہا ہے میں تے عشق دی معراج کر دیو انج کہندے نے علامہ صاحب صرف صحابہ نہیں بلکہ جنت جو ہیرو حور و غلمان نے بھی نکل کے منظر ویکھیا ہوئے گا آسمان دے ملائکہ نے بھی ویکھیا ہوئے گا اوے میلے کچیلے کپڑے پاؤن والی مائی پھٹے پرانے کپڑے تے کمر چکائی لاٹھی دے سہارے تے چل کے آن والی مائی اوے جدا کائنات دی دھرتی جدا استقبال کردا مصطفیٰ او دا استقبال کردا سبحان اللہ کیسا پروٹوکول نبی علیہ السلام نے بٹھایا ماں نال انج کر کے گفتگو کر رہے ہیں سرکار بیٹھے نے ماں جی گفتگو کر دیاں نے سرکار سر جھکا کے سن رہے ہیں نگاہ بند کر کے جدو صحابہ کرام فرماندے نے حضور دی او جدو مائی صاحبہ گفتگو کر دیا تھوڑا جا چہرہ پھیر دیا سن تے سرکار آنکھ کھول کے چہرے دی زیارت کر دے سن چہرے دی زیارت کرنا دوستان گرامی قدر توجہ کرنا اور نبی علیہ السلام دی بارگاہ جتنی دیر بھی گفتگو دا سلسلہ جاری رہا جان لگیا مائی صاحبہ نے اجازت طلب کی تھی سرکار نے فرمایا تحفہ تحائف پیش کیتے جان حاضرین کرام ہن جناب مانوس خاتون نو تحفہ تحائف پیش کیتے گئے سرکار نے فرمایا ایک سواری بھی پیش کیتی جائے ہن سواری بھی خاتون نو میسر ہن نبی علیہ السلام نے سواری دوتے خود سوار فرمایا آقا کریم دی اکھاں چوں آنسو چل رہے صحابہ اکرام حیران آج ایک کون خاتون جنہاں نال اتنا گفتگو دا پیارا انداز جنہاں واسطے اتنا پروٹوکول جنہاں دا اتنا پیارا استقبال اوے جنہاں نو جان لگیاں سواری بھی مہیا ایک کون خاتون ہے یہی گل ہر صحابی دے دل و دماغ گھوم رہی یہی تڑپ سی کہ کون خاتون بہرحال جدو سواری چلی گئی حضور دے غلام فرماندے نے جدو تک او سواری اکھاں تو چل نہیں ہوئی سرکار زارو قطار روندے بھی رہے سواری دے پچھو دیکھ دے بھی رہے حتیٰ کہ سواری اکھاں تو چل ہو گئی سرکار اپنی جگہ تے مسند تے تشریف فرما اسی نبی دی بارگاہ چاہے سیدی یا رسول اللہ فدا کا بھی و امی یا رسول اللہ اے مدینے دے سلطان اے پورے آقا پوری کائنات دے آقا جان ساڑی جند جان جناب تے قربان یا رسول اللہ خوش نصیب عورت کون ہے جس نو اتنا پروٹوکول جس دا اتنا مقام جس نو اتنی جناب عزت تے ویلیو تے احترام کر کے جناب اتنا نوازیا جا رہی ہے آقا کریم پھر زاروں قطار رون لگ گئے صحابہ نے ہاتھ جوڑ لے عرض کی تھی سیدی یا رسول اللہ اگر جناب دی طبیعت تے جملہ ناگوار گزرے ہے اسی معافی طلب چاہنے ہاں معافی طلب کر دیں اگر جناب دی گستاخی ہوئے یا رسول اللہ سی معافی واسطے عرب کر دیں آقا کریم نے فرمایا اے میرے غلاموں تسی غلط نہیں بولیا تسی پوچھیا خاتون کون ہے مینوں پھر دی یاد آ گئی یا رسول اللہ ارشاد فرمائیے ہن توجہ کرنا خاتون کون یا رسول اللہ ارشاد فرمائیے آقا کریم نے فرمایا میرے غلاموں تسی نہیں جان دے ہاں یا رسول اللہ سی نہیں جان دے سرکار نے فرمایا اے خاتون اے آن والی بی بی آن والی مائی کوئی عام نہیں اس دا تعلق بنی سعد دے قبیلے دے نالے ادا نام حلیمہ سعدیہ جے فرمایا دا تعلق بنی سعد دے قبیلے نالے ادا نام حلیمہ سعدیہ سرکار نے فرمایا کوئی عام خاتون نہیں ادا بنی سعد دے قبیلے دے نال تعلق ادا نام حلیمہ سعدیہ اللہ تعالیٰ نے مینو اس مائی اس خاتون دے بدن چو مینو غذا دیتی اس مائی نے میری پرورش فرمائی دوستان گرامی قدر سرکار دی اسوہ حسنہ سیرت طیبہ حیات طیبہ دے واقعہ سانو سبق دیندہ ہے اگر آقا جی اس ماں جڑی پرورش پان والی ہے ایک مائی بلکہ دائی ہونے دے ناتے اس ماں دا اتنا احترام کر دینے پھر آمنہ پاک دا کتنا احترام کر دے گونگے سبحان اللہ حضرت رومی کشمیر میاں محمد بخش علیہ رحمت آپ نے جدو علامہ اقبال نو پڑھے جناب مان جدو آپ نے سرکار دی و سیرت نو پڑھے آپ اس جگہ تے جا کے پہنچے حضرت میاں محمد بخش آپ فرماندے نے جدو آپ نو بھی ماں دی یاد آئی اپنی والدہ دا پیار سامنے آیا اپنی ماں دی و شفقت یاد آئی آپ نے دنیا والے نو پیغام دیتا دنیا
والے نو دسیا آپ فرماندے نے کہ آپ نے فرمایا پاپ مرے سر اوے پاپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈے خالی تے ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی اوے ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی بھائی بھائیاں دے یارو بھائی بھائیاں دے او درد ونڈوں دے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد اوے ماواں ٹھنڈیاں چھاواں ہر چیز دنیا تے مل جائے گی ہر تیری دل دی خواہش بھی پوری ہو جائے گی ہر تڑپ بھی پوری ہو جائے گی پر یاد رکھنا ایک نہیں مل سکتی دنیا تے ماں نہیں ملے گی ماں دے جانے تو بعد نہ وہ ماں والا پیار نہ وہ ماں والا خلوص نہ ماں والی محبت حاضرین کرام گفتگو مکمل ہو چکی مگر توجہ والی بات رومی کشمیر فرماندے نے کہ دنیا دوتے اتنا پردہ کوئی بھی نہیں رب دی ذات تو بعد پا سکتا جتنی ماں اپنی اولاد دوتے پردے پاؤندی ہے کدی کسی ماں نے آج تک کسی دا پتر اگر کوئی غلط برے کام کر دو ہے نا تو اس نے کدی یہ نہیں آکھیا کہ میرا نہیں کدی کسی ماں نے بول کے نہیں آکھیا کہ پتر میرا نہیں ایک اولاد میری نہیں حاضرین کرام میں اپنی اکھاں نال ویکھیا اپنی اکھاں نال منظر ویکھیا کہ ماں اپنی زیور اتار کے فروخت کر دے گی باپ اپنی جائیداد فروخت کر دے گا اگر ایک بیٹا بھی بیمار ہو تو علاج تے لگا دے گی اور دعا کی کر دینے علامہ صاحب کو جان گیا علامہ صاحب دعا کرو اللہ میرے بیٹے نو صحت دے دے قاری صاحب میرے بیٹے واسطے دعا کرو بھائی ہن جملہ سماعت کرنا ناراض نہیں ہونا اگر 7 نہیں بلکہ 11 اولاد ہے بچیاں بچے 11 نے ایک ضعیف العمر اماں ہو جائے نا گھر وچ نوں رکھنا اوکھا ہو جاندا ہے ایک ماں نو گھر سنبھالنا اوکھا ایک بیٹا کہے گا میری ماں کھنگدی ہے کھانسی آئے میرے باپ نو کھانسی آئے تے میری اولاد اٹھ جاندی لہذا میرے کول جگہ نہیں تو لے جا میرے گھر دی جگہ تھوڑی ہے اس نو تو لے کے جا اپنے کو رکھ تیسرا کہے گا جناب میں تے خود کرایہ دا مکان لے کے بیٹھا میرے تے چولہے دا نظام ہی نہیں چلدا تو لے کے جا اوے افسوس اس گل دا ہے تیری ماں نے تیرے باپ نے در بدر دھکے کھا کے اوکھیا ہو کے آپ نو رات نو گلی جگہ تے سو کے تینو خشک جگہ تے سلا کے اوے تیری زندگی دی دعاواں کیتیاں نے اج تو انہاں نو سنبھالنا اوکھا ہو گیا اور پھر یاد رکھنا میں جو جملہ رس کرنا چاہندا سا اولاد اندر 10 افراد نے 6 نے 5 نے 4 نے ماں ضعیف ہو جائے نا بڈھی ہو جائے باپ ہو جائے وہ پتہ کی 2 4 10 دن تے علاج تے خرچ کر دینے پھر آخر ویکھن نا شفا نہیں ہو رہی پھر حافظاں نو بلاؤ قرآن خوانی کراؤ استاد صاحب نو بلاؤ استاد جی دعا کرو اللہ میری والدہ نو پردہ دے دے میری والدہ نو پردہ دے دے میری ماں دم دے دے میں تکلیف برداشت نہیں کر سکتا بھائی کدی کسی ماں نے بھی آکھیا کہ بھاویں 10 سال اولاد نو اوکھیا ویکھ کے کدی آکھیا کہ یا اللہ میری اولاد نو پردہ دے دے بلکہ اوتے زندگی دی دعا کر دی ہے اے ماں زندگی دی دعا کر دی تو پھر افسوس آج اس ماں باپ نال کتنی بڑی زیادتی بات لمبی ہو رہی میں مکمل کر رہا کتنی بڑی اس ماں باپ نال زیادتی ہے حاضرین کرام ماں دا جنازہ سامنے باپ دا جنازہ سامنے پتر آج ماں باپ نو فراڈ لگان تو نہیں رہا میں اپنی نہ گناہگار اکھاں نال انہاں لوگاں نو دیکھیا جنہاں نے اپنی سکی ماں دا جنازہ نہیں پڑھیا میں نہ گناہگار اکھاں نال انہاں لوگاں نو دیکھیا جس نے اپنے سکے باپ دا جنازہ نہیں پڑھیا اور اس تو وڈی کوئی بغیرتی اس تو وڈی کوئی بددھیانتی اس تو وڈی کوئی زیادتی ہو سکتی ہے جس ماں نے تیری خاطر وہ اتنی تکالیف برداشت کیتیاں نے امام الانبیاء نے فرمایا اگر ساری زندگی اپنے کندھے دے تو ماں نو اٹھا کے بیت اللہ دا طواف کراندا رہے تے ماں دی ایک رات دا تو مول نہیں لا سکدا ایک رات دا تو مول نہیں دے سکدا پورا نہیں کر سکدا اج اس ماں دا جنازہ نہیں پڑھیا جا رہا اج اس باپ دا جنازہ نہیں پڑھیا جا رہا افسوس اور تسی کہو گے قاری صاحب نے گل کر دی تو لوگ کون نے بھائی تسی بھی انہاں لوگاں نو جان دے ہو لوگ کون نے اس مجمع دے اندر بھی کئی شامل ہون گے او کون لوگ نے جنہاں نے ماں دا جنازہ نہیں پڑھیا گھر دے اندر موجود ہونے دے باوجود باپ دا جنازہ نہیں پڑھیا او لوگ نے جڑے دنیا دے دکھلاوے واسطے صف دے اندر ہاتھ بن کے کھلو گئے مگر زبان تو اس نو دعا ہی یاد نہیں
دعا یاد نہیں دنیا دے دکھلاوے واسطے میرا بھائی میرا دوست دیکھ لے اپنی ماں دے جنازے تے آیا اپنے باپ دے جنازے تے آیا صف وچ کھڑا ہے مگر زبان تو کچھ نہیں پڑے گا دسو ماں نال فراڈ ہے یا نہیں باپ نال فراڈ ہے یا نہیں اوے کائنات دے اندر بسن والےو مصطفیٰ دے غلاموں آج پوری تقریر دا اے لبے لباب اور سبق عرض کرنا چاہنا اگر ماں باپ زندہ نہیں آجی جا کے انہاں دی خدمت کر کے معافی مانگ لے انہاں نو راضی کر اگر چلے گئے نے دنیا فانی تو رخصت ہو گئے انہاں دی قبر تے جا کے فاتحہ خوانی دا سلسلہ جاری کر پھر ویکھ تیرے بخت کتنے رب بلند کردا پھر تو غربت وچوں نکل جائے گا کسی کول جا کے دعاواں دا محتاج نہیں بلکہ مالک ڈائریکٹ تیرے اوتے کرم فرما دے گا کس واسطے اس دی ماں دی دعاواں دے نال نے تو دوستانے گرامی قدر رومی کشمیر نے اتنے گل مکا دیتی آپ فرماندے نے کپڑا پھٹے تے لگن تروپے اس تو قبل بھی معرفت والی گل یاد رکھنا حضرت رومی کشمیر فرماندے نے آپ نے بڑی خوبصورت ایک ماں دی شان اندر دو مصرے مگر کمال دے لکھے آپ فرماندے ساری عمرے اوے گزاری پیکے تے آخر سورے جانا جملہ یاد رکھن والا ساری عمرے گزاری پیکے تے آخری سورے جانا اوے جتنے عیب ماں میری کجے یارو سس کجے تے میں جانا جتنے عیب ماں میری کجے یارو سس کجے تے میں جانا پھر آپ فرماندے تیاں لئی پردیس وے بابل دیاں لئی پردیس وے بابل تے پترا لئی جاگیراں دیاں لئی پردیس وے بابل تے پترا لئی جاگیراں اوے دکھ سکھ سہنا کچھ نہ کہنا تے وادیاں دیاں تقدیراں دکھ سکھ سہنا کچھ نہ کہنا وادیاں دیاں تقدیراں رومی کشمیر نے فرمایا کپڑا پھٹے لگن تروپے دل پھٹے کس